جس ہستی نوں میں سٹیج تے دعوت دیندا پیاں، کسے تعارف دے محتاج نہیں۔ اس دور وچ جھنگ دی پہچان، جھنگ دی آن، جھنگ دی شان، پنجاب دا مان، فخر ایشیا، بہت بڑا ناں ساڈی دھرتی دا، ساڈی بولی دا۔ جیہڑے کدی کدی موڈ وچ ہوون تے انج وی آکھ دیندن کہ میں تائب زمین تے نہیں ہویا، اتوں کرکوچ ہو کے ڈھٹھاں۔ ہک ہک مصرعے چ 10 10 دوہڑیاں دا سواد نہ ہووے تے اپنے لفظ واپس لیساں۔ تہاڈیاں بھرپور تاڑیاں چ جناب ناصر علی تائب صاحب۔ انہاں دے آون تک تاڑیاں مٹھیاں نہیں ہون دیونیاں۔ اٹھی کے استقبال کرنا جی۔ جملہ واجب الاحترام دوستاں نوں ناصر تائب دے ولوں محبتاں بھریا سلام۔ اس دعا دے نال کہ کریم اللہ تساں سارے دوستاں نوں اپنے امان وچ رکھے۔ وحدہ لا شریک تہانوں ہر ان چتی توں محفوظ رکھے۔ بغیر کسے تمہید دے، طبیعت خراب ہون دے باوجود جناب دی نوکری دینی ہے۔ حکم جناب عزت مآب محترم بھائی سفر صاحب دا۔ انہاں دے حکم دی تعمیل کریندے ہوئے تہاڈی اس خوبصورت ادبی دربار وچ حاضری بالکل مختصر جہی۔ میرے ول توجہ کریسو، میرے کول زیادہ بلویندا ہی نہیں تے مینوں عادت ہی کائی نہیں میں چھک کے کھپن دی۔ تے میں اج ہک ہور دوستاں نال گل کیتی جاواں کہ فرمان وحدہ لا شریک توں لے کے جناب محمد مصطفیٰ تک۔ آپ دا فرمان ہے کہ گل کرو تو بالکل آہستہ۔ اوہدے فائدے ہوندے کہ جس ویلے بندہ مٹھی گل پیا سندا کریندا ہوندا نا، اس ویلے سارے کن چیندے نے بھئی کی آہدے۔ او کن چاون دا مطلب ہوندا کہ توجہ کریندے۔ اس ویلے ہک ہک لفظ ذہن وچ آ جاندا۔ اس ضمن دے نال سانوں تاں بہت محنت کرنی پیندی ہے، کھپنا پیندا ہے، پتہ نہیں کی کی کرینے آں تے کس، تے ایہہ ساز ہوندے نے، پتہ نہیں ساز کوئی سندا وی ہے یا نہیں۔ بھائی جان دے حکم دی تعمیل کریندے شعر توں کہ زر مکن تے دے، بکھ لگن تے دے۔ زر مکن تے دے، امان اللہ، بکھ لگن تے دے، ایہہ سنگتاں تکدیاں وت ویکھیں۔ رت ڈھلن تے دے، ونج پون تے دے، اس منہ تے لگدیاں وت۔ ایہہ ہے اج دے مشاعرے دا ہک مڈھلے الفاظ۔ عاقب صاحب توں شعر شروع کرینے آں کہ فی الحال تاں خوش ہیں، ہجر دا تا تینوں ہوسی ادن محسوس ہے۔ ثمر بھائی، فی الحال تاں خوش ہیں، ہجر دا تا تینوں ہوسی ادن محسوس ہے، جداں تہیں دی لگی ہوئی اگ دی لمب تیرا چھوڑیا جسم جلوس۔ نبھے وقت دے مرہم لبھ لبھ کے جداں ہو ویسیں مایوس ہے۔ رت اتنے توڑی ہو گئی ہوسیں چٹے لٹھے وچ ملبوس۔ رت اتنے توڑی ہو گئی ہوسیں چٹے لٹھے وچ ملبوس۔ ذی وقار دوستو، جداں وقت ہا قید تاں ادن وی ہا، پر او ہا قید حیا دی۔ توجہ کریسو تاں مڑ میرے خیال وچ میری محنت رائیگان آ جاسی۔ جداں وقت ہا قید تاں ادن وی ہا، پر او ہا قید حیا دی۔ ہن پیریں نائل محبتاں دے، ہتھیں ہائی زنجیر وفا دی۔ جداں بد نظراں دیاں نظریں لگیاں، انج بدلی رنگت فضا دی۔ ہن گھلے وی سہی تاں نہیں لگدی، وچ قفس دے ہیل ہوا دی۔ مہربانی۔ ہن گھلے وی سہی تاں نہیں لگدی، وچ قفس دے ہیل ہوا دی۔ بھائی جان نے شعر دی فرمائش کیتی ہے۔ اس زمانے شعر تاں کئی ہن، لیکن جیہڑا میں انہاں دے تیر اچ لگ نہیں۔ تیتھوں ادن دا ہردا آمدا ہاں، جدوں دور ہئی چوڑ تے پیل دا۔ ویسے ادن وی میں ڈھا لیندا ہم، وٹا مار کے آلھنا ہل دا۔ بھاویں اج تائیں پاسا پرتیا نوں وی مار دے بت بسمل دا۔ تیرا ناں لیا ہن وی جگ سن لیندا ہے، دھڑکار میں تے دے دل دا۔ آکھے، کل وانگوں یاد ہے، لگ بھگ میں اداں 21 سال دا ہم۔ توجہ کرسو جی۔ کل وانگوں یاد ہے، لگ بھگ میں اداں 21 سال دا ہم۔ ڈنگ بھکھیاں رہ کے کڈھ رکھدا، حصہ تیں بھائیوال دا۔ رت ہائی تاں توئیں من ٹھار دے بھانے، میں آں بت مہیوال دا ہم۔ اج من یا مکر خدا سمرے، کدی تیں دے نال دا ہم۔ اج من یا مکر خدا سمرے، کدی تیں دے نال دا۔ اور جیہڑا شعر میرے خیال ہے شاید بھائی ہوری آہندے پئے ہن، کوئی سمجھ لگی نہیں لین دی۔ ہے۔ بہرحال، میں اٹھے سٹھے تے جناب دے گوش گزار کرینا کہ جناب عزت مآب اکبر سلیانہ اتھے آئے، کدے؟ جیہڑا ٹوپی والا اوہ اکبر ہوندا ہے۔ مہربانی جی بھائی جان جی، ذرا نوازی۔ مہر اکبر سلیانہ صاحب دی نذر شعر۔ تہاڈا میرا پتر میں موڑ، پہلے میں سلیانے نال مکنا۔ تسی آپ آیا تے سنگت دے بوٹے لہو نال پیواونے پوندے نے۔ سلیانہ صاحب، ایہہ صرف تیری واسطے شعر ہے کہ تسی آپ آیا تے سنگت دے بوٹے لہو نال پیواونے پوندے نے۔ اوہے سجن اکھان تہاڈے اج تہانوں یاد دیواونے پوندے نے۔ بابا نہیں دل ہوندا، مجبوراً دکھ ہور بلاونے پوندے نے۔ سدھراں دی میت دے جدن جنازے کلھے تائب نوں چاونے۔ سدھراں دی میت دے جدن جنازے کلھے تائب نوں چاونے۔ ہن میں اٹھ سٹھ آ جاں۔ اچھا۔ بھائی جان دی فرمائش ہے جناب عزت مآب، میں کہ میں لکھیاں سمجھ کے چپ رہساں، توں وی ڈر نہ پال سریر اچ۔ روح انج وی تائب دا اختا ہا، توں وسدے دی جاگیر اچ۔ گھبری نہیں قاتل زندگی دا، ایہو لکھ مرساں تحریر اچ۔ جو آپے نکل کے میرے سینے چوں میرا دل منجھ لگا ہے تیر۔ آپے نکل کے میرے سینے چوں میرا دل منجھ لگا ہے۔ بھائی فرمائش کیتی جناب عزت مآب محترم مہر ظفر عباس ثمر صاحب کہ میرے مر گیاں بچیں دے مہنیاں توں نہ مینوں مر گیا سمجھ سنبھال آہی۔ میرے مر گیاں بچیں دے مہنیاں توں تاں مینوں مر گیا سمجھ سنبھال آہی۔ رہی دسن دی گل تاں تائب توں اج نہ دسن دا حلف چوا۔ رنگ بھنن وی موت ہے، انج بھاویں رنگ کہیں دے حکم نوں لال آہی۔ میرے ہاں تے بھار جے دیونا ای وت ہتھ رکھ گوڈا چا۔ میرے ہاں تے بھار جے دیونا ای، امان اللہ، وت ہتھ رکھ۔ اور شعر صرف امان اللہ واسطے کہ ایندی تھوڑی جہی توجہ میرے ول ہو جاسی کہ تیری سنگت دا دان انیندرے ہن، ہن سمن سجایا نہ کر۔ تیری سنگت دا دان انیندرے ہن، ہن سمن سجھایا نہ کر۔ جے جاگدا ویکھن امدا ہیں، میں جاگنا آیا نہ کر۔ اکھیاں تے تائب سوچ دا پہارا ہر روز ودھایا نہ کر۔ میرے حال تے ہسنا ای ہسیا کر، پر ملک ہسایا نہ کر۔ بھائی ناصر صاحب، آ نکی علی ابراہیم دی فرمائش ہے جی، او من بیٹھا والے۔ اچھا، من بیٹھا مر۔ جناب مہر علی اذان پروانہ صاحب ہوراں دی فرمائش ہے کہ او میرا پتر شعر آہی کہ مک مٹ گئیاں تیریاں تانگھاں، لہہ لوہ گئے ہن ہڑکے تیرے۔ مک مٹ گئیاں تیریاں تانگھاں، لہہ لوہ گئے ہن ہڑکے تیرے۔ تھک اٹھ گئیاں روندیاں اکھیں، رل مل گئے ہن خاک اچ اتھرو۔ بن بن گئیاں سک دیاں قبراں، جھل جھل بیٹھاں تائب مکانا۔ من من بیٹھاں امر الہی، اج پیغام اخیرلا گھلیا ہے۔ ہور کدائیں ونج دل ولچاویں، مینوں پرچاون توں نہ۔ ہور کدائیں ونج دل ولچاویں، مینوں پرچاون۔ اس زمانے شعر ہے کہ بھائی جان دی تہاڈی نظر شعر۔ رت جدن نوان نوں گل لایا، رہی یاد اچان نہ سانوں۔ رت جدن نوان نوں گل لایا، رہی یاد اچان نہ سانوں۔ جھکی جاہ تے تائب سنجانیا، کسے ہان دے ہان نہ سانوں۔ چلو بے شک دیسی نبھیاں دی کوئی سجن مکان نہ سانوں۔ پر پیہ کے ہڈیاں واسطہ من ہن ویلے اچھان نہ سانوں۔ مہر اذان صاحب دی فرمائش ہے۔ بھائی جان، میں اتھے ہسدے بیٹھے۔ اچھا، اچھا۔ مولا تہانوں اپنے امان وچ رکھے۔ تھوڑی دیر میرے لو، میں سٹیج توں اٹھ جاونا، صرف چھوڑنا نہیں، اٹھ کے وگ وی جاونا۔ نہیں، مڑ ہوندا ہی ہے، شک تاں پایا جاندا سی۔ کیہڑا پتہ؟ توں جو اج میں دوست، ہن توں ہن، او مینوں پتہ نا، توں اج جیڈا قد کاٹھ بنائی بیٹھا نا، توں میرا بھاویں خواہش چ بنا۔ اس گل چ ہوندا نا۔ خیر ہوئے۔ شعر ہے سارے دوستاں دی نظر کہ کنڈوں ویل تے ہاں اچ ہجر دا تاپ، اتوں جیٹھ دے عین دوپہر اچ، ڈیا حکم سو کوہ واڈھے دا، مل تائب کدائیں ہک پہر اچ۔ بیٹھا رب توں پر سرخاب دے منگنا، جو ونجاں اپڑ اچیچ دے شہر اچ۔ کیوں؟ بیٹھا رب توں پر سرخاب دے منگنا، ونجاں اپڑ اچیچ دے شہر اچ۔ ہائی ویکھنا پیار دی موت سوا، ڈیا سجن نوں کی حق مہر۔ ہائی ویکھنا پیار دی موت سوا، ڈیا سجن نوں کی حق مہر۔ عاقب بھائی دی فرمائش ہے کہ روجھا ہور تاں کوئی نہیں، انجے اسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھاں۔ روجھا ہور تاں کوئی نہیں، انجے اسڑ کے میں تیرے پھٹن دے گندا چن بیٹھاں۔ تینوں روکنا ہا پر روکیا نہ، تائیں آپ تے اج بدظن بیٹھاں۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا، بس لیکھ دا لکھیا من بیٹھاں۔ جو تینوں یاد کریندیاں کڈھدیاں میں گٹکارے انگلی بھن بیٹھاں۔ بہت مہربانی جی، تینوں یاد کریندے۔ جناب عزت محترم مہر صدام حسین چٹکانہ صاحب شعر دی فرمائش کریندن جناب ثمر بھرا دے ناں کہ توں پھٹنا ہا تے میں روونا ہا، تے ہائی ہوونا اکھیاں لال۔ اجے دھند جئی دیس تے دسنی ہا تے تھڈو لگیاں ہسنن وال۔ توں جدن دا اوڈھر ہویا ہیں، میں انج کیتا ہے بھائیوال ہے۔ تیری قبر تے رکھ کے دل اپنا، لیپ چھوڑیا گارے نال۔ تیری قبر تے رکھ کے دل اپنا، لیپ چھوڑیا گارے۔ اور دوستو، شعر ہے کہ ہن من مرضی دا دیس وسا، میں ہتھ تیں ڈھول توں چا چھڈیا۔ جیہڑا تیرے کان دھڑکدا ہا، اس دل نوں آرے لا چھڈیا۔ ہک آخری فرض محبتاں دا، او وی کر میں تائب ادا چھڈیا ہے۔ جو تیرے غم دے نال خدا دی سونہہ، میں ہنجواں نوں پرنا چھڈیا۔